الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم اجعلنا مباركا أينما كنا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. ایک وکھرا احسان ہے رب تیرا اس عالم دی تنظیم اندے سانو اپنا سونا حبیب دندئی قربان میں تیری تقسیم اندے دنیا قربان ہو گئی ہے اُدھے سونے خلق عظیم اندے. اے ساری دنیا دیوانی ہے
کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے زیوکار معزز سامعین و سامعات ماشاءاللہ میرے تو قبل بڑے سارے علماء کرام قرآء کرام شعراء کرام اپنے اپنے وقت دے اندر تساں احباب نال ہم کلام ہو چکے میری دعا ہے اللہ تعالیٰ علماء کرام دا بیان کرنا تساں احباب دا سماعت کرنا مالک کائنات اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات کا سبب بنا اور جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے میں کتاب و سنت مطابق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے ساڑھی جماعت دا عظیم سرمایہ مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا قاری عصمت اللہ ظہیر صاحب انہاں دی پوری ٹیم رفقا احباب جماعت ادارے دی انتظامیہ اللہ تعالیٰ تمام دیاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے تساں احباب تشریف لے کے آئے ماما بہنہ تشریف لے کے آئیاں اللہ سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ربیع الاول دا مہینہ اسلامی سال دا تیسرا مہینہ ہے اس مہینے دے اندر نبی کائنات نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات دے اندر تشریف لے کے آئے اس حوالے نال پورے عالم اسلام دے اندر بالخصوص ملک پاکستان دے اندر چاہے کوئی وہابی ہے چاہے کوئی دیوبندی ہے چاہے کوئی بریلوی ہر مسلمان اپنے اپنے انداز نال نبی پاک علیہ السلام دے نال محبت کا اظہار کر رہے ہیں وہ دی زندہ مثالیں میں کہ میرے سامنے ماشاءاللہ کئی ایسے بزرگ تشریف فرما نے جنہ دی عمر 60-70 سال تو زیادہ ہے وہ سامنے بزرگ بیٹھے نے دعا کرو اللہ نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے ادھر بزرگ تشریف فرما نے ماشاءاللہ اللہ انہاں دیاں زندگیاں دے اندر برکت عطا فرمائے اس عمر دے اندر مسجد دے اندر رات 12 بجے تک 11 بجے تک بیٹھنا یقیناً نبی پاک نال اظہار محبت ہے اور میرا ایمان ہے جنہیں نبی پاک کا کلمہ پڑھیا وہابی ہے دیوبندی ہے بریلوی ہے ہر بندہ نبی پاک نال ضرور پیار کرتا ہے تو بے شک لیکن انداز مختلف نے کسی دا انداز ٹھیک ہے کسی دا انداز ٹھیک نہیں کوئی محبت کا اظہار کرتا ہے نبی پاک نال چڑیاں لگا کے بازار سجا کے لائٹنگ کر کے کوئی نبی پاک علیہ السلام دے محبت کا اظہار کرتا ہے سال بعد محفل نعت کرا کے کوئی نبی پاک علیہ السلام دے محبت کا اظہار کر دے محفل میلاد کروا کے کوئی نبی پاک علیہ السلام دے محبت کا اظہار کر دے سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا جلسہ کروا کے لیکن میں ایک سوال چھوڑنا چاہنا کیا نبی پاک علیہ السلام دی محبت دا تقاضا صرف اتنا ہی ہے کہ اسی سال بعد ایک جلسہ کرا لئیے چڑیاں لگا لئیے بازار سجا لئیے محفل نعت کروا لئیے محفل میلاد کرا لئیے کہ نبی پاک دی محبت دا حق ادا ہو گیا؟ قطعاً نہیں نبی پاک دی محبت اللہ دی قسم دینہ دی محتاج سونے دی محبت دینہ دی محتاج 12 دنہ والی محبت میرے پیغمبر دی محبت دی محتاج نہیں
نبی پاک نال محبت کرنی چاہیے. سال دے 12 مہینے دے اندر، مہینے دے 30 دنوں دے اندر، 30 دنوں دے ہر جناب 24 گھنٹیاں دے اندر، گھنٹے دے ہر منٹ دے اندر، منٹ دے ہر سیکنڈ دے اندر نبی پاک نال محبت اظہار فجر دے اندر نظر آنا چاہیے. نبی پاک نال محبت اظہار ظہر، عصر، مغرب، عشاء، تہجد، اشراق، نماز جنازہ، نماز عیدین دے اندر نظر آنا چاہیے. نبی پاک نال محبت اظہار دکان دے اندر، مکان دے اندر، نبی پاک نال محبت اظہار معیشت دے اندر، تجارت دے اندر، نبی پاک نال محبت اظہار بچپن دے اندر، لڑکپن دے اندر، جوانی دے اندر، نبی پاک نال محبت اظہار خوشی دے اندر، غمی دے اندر ایٹا کو پکا نبی پاک دا محب ہونا چاہیے. قلعہ دیدار سنگھ دے اندر، بازار دے اندر نبی پاک دا امتی جا رہا ہوئے، لوگ ویکھ کے کہن محمد دا غلام جا رہا ہے صلی اللہ علیہ وسلم. سپیکر سونا کر کے چلاؤ، آخری تقریر ہے تے اے مت سمجھنا کہ سپیکر خراب کران گے تے قاری صاحب چھتی جان چھڑ دیں گے. تقریر تے میں اپنی مرضی نال ہی مکانی ہے تے اے گھٹن والا جڑا والی ہے میں سارا کھول دے. اللہ تعالی جزائے خیر عطا فرمائے. آئیے غور کرنا، توجہ کرنا. نبی پاک علیہ السلام دی محبت دنوں دی محتاج، مہینیاں دی محتاج اور سالاں دی محتاج. نبی پاک نال محبت کرنی چاہیے، رج کے کرنی چاہیے، گج وج کے کرنی چاہیے اور اپنے عمل نال کرنی چاہیے. میں انشاءاللہ میرے تو قبر خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حافظہ اللہ نبی پاک کی ولادت با سعادت اور آپ کی عظمت کا تذکرہ کر گئے نے کہ میں اج دی نشست کے اندر اس عظیم و شان بزم کے اندر نبی پاک علیہ السلام دی اے سیرت کی کانفرنس کے اندر تواڈے سامنے ربیع الاول دا پیغام رکھنا چاہنا وا. آئیے غور کرنا، توجہ کرنا. حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. محبت نال گج کے کو سبحان اللہ. اللہ کو سلامت رکھے، بڑیاں زندگیاں دے در برکتاں عطا فرمائے. مینوں اللہ دی قسم میں منبر تے بیٹھا نا تانوں راضی کروا سے گل نہیں کر لگیا. اے بزرگاں دے میں چہرے حشاش پشاش ویکھے نے تے میرا سینہ ٹھنڈا ہو گیا. اج میرا دل کردا میں تانوں رڈ کے نبی پاک دی عظمت دے در قرآن سنا کے جاواں، ربیع الاول دا پیغام دے کے جاواں. جویں بزرگ ماشاءاللہ حشاش پشاش بیٹھے نے جوانوں تسی بیدار ہو جاؤ. اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. فرمایا تحقیق کسی مومنہ تے احسان کیتا اپنا رسول بھیج کر کے. اللہ سنیا اس کائنات کے اندر بڑے سارے رسول آئے، بڑے سارے نبی آئے. جڑا سانو رسول عطا کیتے اودے تے لفظ احسان دا استعمال کیتے، بڑیاں بڑیاں نعمتاں عطا کیتیاں، لفظ احسان نہیں بولیا. لیکن ساڈے نبی تے لفظ احسان بولیا بڑا کیے. اللہ فرماندے نے کائنات دے لوگوں میں تانوں او رسول عطا کیتے وما ارسلناک الا رحمۃ للعالمین. رحمت بڑھ کے آیا. بالکا اکیلا دیدار سنگھ گجرا والے سوال کرتے تھے اور کی خوبی ہے ساڈے رسول دی. اللہ فرماتے نے فرمایا انا ارسلناک شاہدا
اور کیا خوبی ہے؟ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ جی اور کیا خوبی ہے؟ فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا اللہ دی جڑا سانو رسول عطا کیتا ہے وہ دی اور خوبی کیا ہے؟ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ پہلے رسول آئے، اللہ نے رسالت دے کے بھیجیا، پہلے نبی آئے، اللہ نے نبوتاں دے کر کے بھیجیا، لیکن تو میرا تیرا رسول تے میرا تیرا نبی آیا، اللہ نے کلی نبوت نہیں دیتی، ختم نبوت بھی دیتے ہیں، کلی رسالت نہیں دیتی، ختم رسالت بھی عطا کی ہے۔ اللہ اکبر اللہ اللہ فرماتے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اساں تواڈے تے احسان کیتا اپنا رسول بھیج کر کے، میرا دل کر دے قاری صاحب نبی پاک دی ولادت دا تذکرہ کر کے میں شروع دے اندر بڑی محبت دا اظہار کر جاواں۔ کیڑا رسول اللہ نے سانو عطا کیتے؟ سونا لال گلی ماندا، پیارا لال گلی ماندا، سونا لال گلی ماندا، پیارا لال گلی ماندا، مکے دا یتیم آیا پڑھ کے غم خار یتیم آندا۔ اور محبت اظہار کرو، تسی بولو گے تو میں انشاءاللہ تقریر شروع کراں گا، حالے تک تو میں تقریر سیدھی کرنے ذرا ایڈوانس کو سبحان اللہ۔ جڑے جاگ دے بیٹھو ذرا سجا چوکے کو سبحان اللہ، ماشاءاللہ اللہ کو سلامت رکھے۔ سونا لال گلی ماندا، پیارا لال گلی ماندا، مکے دا یتیم آیا بڑھ کے غم خار یتیم آندا، سونا لال گلی ماندا، مٹھڑی بولی مشک پسینہ سونے کنے رخسار، ختم نبوت والی رب نے سارتے رکھی دستار، پلکاں تے رب سدیا آجا آجا آجا، ہوئے میلے کریم آندا، ہوئے میلے کریم آندا، سونا لال گلی ماندا۔ سارے مل کے پڑھنا سونا لال سونا لال۔ آج جنہیں بیٹھے ہو سارے نبی پاک دے نات خاں بڑھ دو، بزرگ نوجوان بچے سارے میرے پیغمبر دے نات خاں بڑھ دو، تاکہ قیامت والے دن جنہوں نبی پاک دے نات خاں کھڑے ہونے کو آڈا بھی انہوں دے در نام آجے۔ سونا لال ادھے کو بول پہلے ادھے رہ گئے سارے بول پوگے دکھا لگے چل میں کی سونا لال ماشاءاللہ ماشاءاللہ، سونا لال گلی ماندا، پیارا لال گلی ماندا، مکے دا یتیم آیا بڑھ کے غم خار یتیم آندا، سونا لال گلی ماندا۔ جدوں دا جلسہ شروع ہویا جڑا ہن تک نہیں بولیا جملہ سن کے انشاءاللہ وہ بھی کہے گا سبحان اللہ۔ ہاتھ عبداللہ نشرہ سینہ سونی پاک پیشانی، تک کے مکھڑا سونے نبی دا
دیوانی جس کے نام اندر وکیرا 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 دس جوڑ نو بیمارا دس جوڑ اللہ اللہ ماشاءاللہ جمعہ نوجوان تڑپے ہیں سارے نہیں تڑپے تو ہی تڑپو گے تو میں انشاءاللہ تقریر شروع کرانگا مائی آمینہ تاج لالے ساری دنیا تمہیں مثالے ہائے ہائے بی بی آمینہ تاج لالے ساری دنیا مثالے اما آمینہ تاج لالے ساری دنیا جو بے مثالے گل مقدران دی کی سناوا گل مقدران دی کی سناوا آکھے گلی ماں میں واری جاوا سونا مکھڑا سونا مکھڑا سونا مکھڑا سونی چالے ساری دنیا جو بے مثالے بھائی آمینہ تاج لالے ساری دنیا جو بے مثالے قاری صاحب وہ جو کرے آج نوال تیار کرا جائے انشاءاللہ بیکھے آج دیکھے تڑپ دے دے اللہ صدیق عمر دی کیا بات ہے صدیق عمر دی کیا بات ہے اوہ ملیا جنانو سونے دا ساتھ صدیق عمر دی کیا بات ہے چپ کر جو صدیق دے بارے پھونکن والی ہو عمر دے بارے بکواس کروانی ہو اے پاکستان ملک صدیق دے نوکران دا ملک ہے پاکستان ملک عمر دے نوکران دا ملک ہے میں نو رب دی قسمے جب تک پاکستان دی دھرتی دے ایک بھی صحابہ دا نوکر زندے صحابہ دی اسمت دے چنڈے لہران دے روانگے اور دشمنے صحابہ کو انشاءاللہ نکیل ڈال دے روانگے اللہ اکبر لا تیار ہونے انشاءاللہ دشمنے صحابہ نو لگام ڈالن واسطے تیار ہونا صدیق عمر دی کیا بات ہے صدیق عمر دی کیا بات ہے ملیا جنانو سونے دا ساتھ ستے آج بھی ہائے ستے آج بھی ستے آج بھی آقا دے نالے ساری دنیا تو بے مثال بی بی آمینہ تاج لالے ساری دنیا تو بے مثال اللہ کا قرآن کی اعلان کرے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى وأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا
قربان جاوا میرے پیغمبر صلوات و سلام ایسی عظمت لے کے آئے ایسا شان لے کے آئے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا میں قربان جاواں اے ربیع الاول دا پیغام جے میرا ایمان جے مینوں رب دی قسم اللہ تعالی نے حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ تلک اور حضرت عیسیٰ علیہ السلام دے آن دے بعد رب نے انہاں نوں آسماناں تے زندہ اٹھا لیا ہن قیامت تک رب تعالی نے نہ میرے پیغمبر دی عظمت کو پیدا کیتے نہ قیامت تک کوئی آ سکتا ہے کوئی آ سکتا کوئی نہیں آ سکتا دھیان کریا جے انہوں نبی آئے جڑی عظمت اچھی لے کے آئے اڈا پیغام اچھا لے کے آئے آئیے ربیع الاول دا پیغام نوٹ کیجئے انشاءاللہ بڑی توجہ دنال بڑے دھیان نال میں تقریر شروع کر لگیا قاری صاحب بیجو تھک نہ جایا توجہ کرنا حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر صلوات و سلام جڑا پیغام لے کے آئے لو میں پیغام سنان لگا اللہ فرماتے ہیں رسول من انفسکم یتلو علیہم آیاتہ پہلا پیغام میرے پیغمبر دی آمد یتلو علیہم آیاتہ یتلو علیہم آیاتہ برکلے والے آن کری توجہ کری میں نے پتہ ہے تو قرآن دا دیوانے تو قرآن دا پروانے اے بے قرآن میں تو قرآن سنا کے جامع نبی پاک کی عظمت دے اندر اللہ پروانے میرے پیغمبر آئے نے لوگاں نو قرآن پاک دی ایتا پڑھ پڑھ کے سنان واسطے آئے نے میرے پیغمبر نے لوگاں نو ایتا پڑھ کے سنائیاں انہاں ایتا دا اثر کیا میرے والے کا توجہ ہے نا ماشاءاللہ اور توجہ ہے اللہ توجہ کرنا غور کرنا میرے پیغمبر نے قرآن پڑھ کے سنایا وہ دا رزلٹ کیا ہے پہلے رزلٹ بیان کراتے پھر قرآن پاک کی آیتاں سناوا اے بیٹے آج اللہ کے قرآن نے رزلٹ بیان کیتا فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار والرحماء بین اے رزلٹ اور دا بیان اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا محمد اللہ دے رسول نے جڑے میرے پیغمبر دے کول آ گئے جنہ قرآن سن لیا جنہ قرآن سن لیا وہ کافراں واسطے سخت ہو گئے آپس دے اندر نرم ہو گئے ایک کدی سجدے کر دے رہے کدی رکوع کر دے رہے کدی جناب اللہ دے سامنے کھڑے ہو کے قیام کر دے رہے کادے واسطے کائنات دا رب راضی ہو جائے یبتغون فضلا من اللہ ورضوانا اے سیرت مصطفیٰ دے ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمتہ اخوانا رزلٹ اور نوندا پیسیر دے مصطفیٰ دے اللہ کردار دا میرے پیغمبر دے رنگ دا تے قرآن پاک دی ایتاں دا اور نبی پاک نے جڑیاں ایتاں پڑھیاں پڑھ کے سناواں ایویں چار پنج تانوں جہتاں سنانیاں نے تے ترجمہ سنانے تے پھر انشاءاللہ اپاں گل مکا لینی ہے تے گل قرآن چوں کرنی ہے یا حدیث چوں کرنی ہے انشاءاللہ پہلی گل سننا میرے پیغمبر نے سب تو پہلی جڑی ہے سنائی پہلی ہے جڑی سنائی اللہ اکبر ویسے تے نبی پاک تے جڑی وحی نازل ہوئی او تے جناب اور بات لیکن پہلا پیغام میرے پیغمبر دا اللہ فرماتے ہیں وا الہکم الہم واحد اللہ الہ
پہلا پیغام ربیع الاول دا رسولم من انفسہم یتلو علیہم آیاتی اے ایت میرے پیغمبر نے صحابہ نو سنائی تے اج میں تانوں سنان لگا وا میرے پیغمبر نے رب دا پیغام رب دی مخلوق نو دتا عطا فرما میرے سونیا کہہ دیجئے وا الہکم الہ واحد تہاڈا الہ ایک تہاڈا معبود ایک او تے کو علاوہ رحمان کوئی نہیں او تے کو علاوہ مہربان کوئی نہیں او کلا عبادت دے لائق او کلا سجدے دے لائق او کلا نظراں دے لائق او کلا نیازاں دے لائق او کلا دیگاں دے لائق او کلا سبیلاں دے لائق او کلا چڑھاویاں دے لائق او تے تو علاوہ نہ کسے دے نام دا سجدہ کرنے نہ کسے دے نام دا رکوع کرنے نہ کسے دے نام دا قیام کرنے نہ کسے دے نام دی سبیل لگانی ہے نہ کسے دے نام دی دیگ چڑھانی ہے نہ کسے دے نام دی نظر مرنی ہے نہ کسے دے نام دی نیاز دینی ہے نہ کسے دے نام دا کڑا پانے نہ کسے دے نام دا چلا پانے نہ کسے دے نام دا تاگا بننے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اے پہلا پیغام جے پہلا پیغام جے اپنے سینیاں میں جگہ دے آجے ایک حضرت جعفر تیار بلو رضی اللہ تعالی جانتے ہو نا جعفر کون نے حضرت علی دے ویر نے ابو طالب دے بیٹے نے میرے پیغمبر دے چچے دے بیٹے نے چچے دے پتر بھی تے بھرا ہویا کر دے نے ایسے کر کے ابو سفیان اپنا جناب مکے دے چودھری اے نجاشی بادشاہ دے دربار دے اندر شکایت نہ لے کے پہنچے نے ایک حضرت جعفر بھی نجاشی دے بادشاہ دے دربار دے اندر کھڑے نے نجاشی کہنے گیا جعفر اپنا تعارف کرانا تسی کون ہو تے کی گل ہے کی تہاڈا عقیدہ ہے کی تہاڈا نظریہ ہے حضرت جعفر نے ایک گل سنائی جڑی میرے پیغمبر نے آیت پڑھ کے سنائی او دا ترجمہ حضرت جعفر نے نجاشی دے دربار دے اندر کیتا حضرت جعفر فرماتے ہیں ایھا الملک کنا قوما اہل جاہلیہ ونعبد الاصنام وناکل المیتۃ وناکل المیتۃ ونأتي الفواحش ونقطع الأرحام ونسيء الجوار ونأكل القوي من الضعيف فكنا على ذلك حتى بعث الله إلينا رسولا منا نعرف نسبه وصدقه وأمانته وعفافه وأمانته وعفافه فدانا إلى الله وہ جڑی آج میں تانوں قلعے دے اندر بیٹھ کے گل سنان لگیا ہے گل حضرت جعفر نے نجاشی بادشاہ دے دربار دے اندر سنائی عیسائی بادشاہ دے ہائے کوئی وقت سی ساڈے مد مقابل عیسائی ہویا کردے سن کوئی وقت سی ساڈے مد مقابل یہودی ہویا کردے سن کوئی وقت سی ساڈے مد مقابل سکھ تے ہندو ہویا کردے سن لیکن ہائے افسوس آج موحد دے مقابلے دے اندر آج توحید پرست دے مقابلے دے اندر آج اہل حدیث دے مقابلے دے اندر وائے ناکامی مدعائے کارواں جاتا رہا کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا جنہ لوگاں نو سمجھانا سی انہاں پہ ہی تماشے لائے جنہ لوگاں نو گائیڈ کرنا سی رہنمائی دینی سی انہاں تماشا لا سی دعا کرو اللہ ساڑھے حال تے رحم فرمائے اللہ سانو پکے مسلمان بڑھا دے اللہ سانو اپنی رضا دی خاطر دین دا کم کرن دی توفیق عطا فرمائے حضرت جعفر تیار پتہ کی کہندے نے اوے نجاشی کی پوچھنا ہے ساڑھے کونوں کننا قومن اہل جاہلیہ اسی بڑی جہالت دے اندر ڈوبے ہوئے ساں
انہیں کو ڈبے نعبد الاسنام اسی بتاں دی پوجا کر دے. مسند احمد دے الفاظ نے علامہ البانی رحمہ اللہ نے اس حدیث تو حسن کیا ہے. اللہ اکبر اللہ فرماندے نے اسی بتاں نو پوجا کرن والے, بتاں دی پوجا کرن والے, اسی مردار کھان والے. اللہ دی قسمیں سیرت نگارن لکھے ہیں ایڈے ظالم لوگ سن زندہ اونٹ دی کوہان کٹ کے کھا جایا کر دے سن. ایڈے ظالم لوگ سن. وَنَأْكُلُ الْمَيْتَةَ اسی مردار کھان والے. یہ فرماندے نے وَنَأْتِ الْفَوَاحِشِ ساڑھے اندر بے حیائی عام ہو گئی سی. وَنَقْطَعُ الْأَرْحَامِ اسی رشتہ داریاں توڑ بیٹھے ساں, اسی رشتے توڑ بیٹھے ساں. وَنُسِيُّ الْجَوَارِ اسی پڑوسیاں نو تنگ کر دے ساں. وَنَأْكُلُ الْقَوِيُّ مِنَّ الضَّعِيفِ ساڑھے طاقتور کمزوراں نو کھا جایا کر دے سن. اس حالت کے اندر رب نے کرم کیتا, اللہ نے فضل کیتا. فَكُنَّا عَلَى ذَلِكَ حَتَّى بَعَثَ اللَّهُ إِلَيْنَا رَسُولًا مِنَّا اللہ تعالی نے ساڑھے اندر رسول مبعوث کیتا. تے او رسول مبعوث کیتا توجہ ہے ماشاءاللہ. اے نبی پاک دی نعت حضرت جعفر نے عیسائی بادشاہ دے دربار دے اندر پڑھی جڑی میں تانوں سنان لگیا. توجہ کرنا. حبیب بریا جناب محمد صلی اللہ تھک کے نہیں گئے ہیں, تھک دے نہیں گئے. تو ہی سمجھا کاری صاحب ٹھلے پہ گئے پتہ نہیں مکان لگے رہے. میں تانوں سیدھا کر رہا ہوں. توجہ کرنا. حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے چچاداد بھائی حضرت جعفر دے یار نجاشی بادشاہ دے دربار دے اندر کہندے نے فَكُنَّا عَلَى ذَلِكَ حَتَّى بَعَثَ اللَّهُ إِلَيْنَا رَسُولًا مِنَّا رَسُولًا مِنَّا رَسُولًا مِنَّا. اس حالت دے اندر اللہ تعالی نے ساڈے اندر ایک ایسا رسول مبعوث کیتا نعرف نسبہ وصدقہ وامانہ فرماندے نے او رسول ساڈے والا ہے جدے حسب نسب نو اسی جاننے ہاں, لالا جدی صدق تے صدق و امانت نو اسی جاننے ہاں, جدی پاکیزگی تے طہارت نو اسی جاننے ہاں. اللہ اکبر اللہ فرماندے نے اس نبی نے آ کے ودعانا الی اللہ اللہ اس نبی نے آکے سانو رب وال بلائے, اللہ دی توحید دی دعوت دیتی ہے, رب دی عبادت دی دعوت دیتی ہے. اے قرآن کہندا ہے الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم. حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے رحمت کائنات علیہ السلام نے میں تین باتاں دا حکم دیتا. انہاں دے ایک ایوی بات ہے لعن اللہ من ذبح لغیر اللہ. حضرت علی فرماندے نے نبی پاک نے میں تین باتاں دسیاں. انہاں دے ایک بات ہے کہ اللہ اس بندے تے لعنت کرے جڑا غیر اللہ دے نام دا جانور ذبح کر دے, جڑا غیر اللہ دے نام دیاں نظراں دیندا ہے, جڑا غیر اللہ دے نام دیاں سبیتاں لگام دے. اللہ کو اللہ حضرت ابن سلمہ بیان کر دیا نے نبی پاک نے فرمایا اے جڑے لوگ بتاں دی پوجا کر دے نے, اے جڑے لوگ اللہ تو علاوہ غیر دے سامنے سجدہ کر دے نے, کون لوگ نے؟ نبی پاک نے فرمایا اولئک کا نظامات فیہم العبد الصالح, جنہوں اس قوم دا کوئی ایک بندہ فوت ہو جاندا اے لوگ دی صورت بنا لیندے, اودی عبادت کریا کر دے یا دی قبر تے سجدہ کریا کر دے. نبی پاک فرماتے ہیں جڑا بندہ رب تو علاوہ کسی اور دے نام دا سجدہ کر دے اولئک شرار الخلق عند اللہ, وہ اللہ دے ہاں دنیا دا بدترین انسان ہے, برا انسان ہے. اللہ کے نبی پاک نے اور موقع دے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. لعنت کرے یہودیاں تے عیسائیاں تے جنہاں اپنے نبیوں دیاں قبراں نوں سجدہ گاہ بنا لیا. اگر نبی دی قبر تے سجدہ جائز نہیں تے رب دے ولی دی قبر تے سجدہ جائز. کٹ کے بولو جائز.
रबीउल अव्वल दा पैगाम है इबादत अल्लाह दे नाम दी गज के बोलो इबादत नजर नियाज देग सबील अल्लाह दे नाम दी अल्लाह गैर दे नाम दा कड़ा पाना किसी दे नाम दा चल्ला पाना कोई लाल पीला धागा बनना नहीं बनना मादरत देने बात दा गुस्सा न करना मुसलमानों साडी बस्ती दा आलम है सानू कच्चियां धागियां ते यकीन है लोहे दे कड़ियां चलियां ते यकीन है रब सच्चे ते यकीन नहीं रहा अल्लाह अल्लाह लौट आओ रब वाल लौट आओ ऐको पैगाम सी मेरे पैगंबर दा पार करना तो जो करना रसूल मिना नफुसिहिम यतलू अलैहिम आयाति पहला पैगाम अल्लाह की तौहीद दा दूसरा पैगाम सुनान लगा इंशाअल्लाह मेरी तकरीर मुकेगी तुसी कारी साहब नु आके बैठ के मिल के जा जनाब कह के जाओगे कि नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा नौकर तुहानू तकरीर सुना के गए नबी पा मैं अपने आप को खतीब नहीं समझदा मैं अपने आप को बहुत बड़ा कोई आलम ते बहुत बड़ा जनाब मुकर्रर नहीं समझदा बस अल्लाह दी कसम है नबी पाक दी हदीस दा नौकर नबी पाक दी हदीस दा तालिब इल्म दे कुरान पाक दा तालिब इल्म समझ के वाडे सामने गुफ्तगू करदा पिया मेरे पैगंबर ने कुरान पढ़ के सुनाया दूसरी बात अल्लाह फरमाते हैं या अय्युहन नास इन्ना खलकनाकुम मिन ज़करिन व उन्सा वजअलनाकुम शुअबन व क़बाइल लिताअरफू इन्ना अक्रमकुम इंदल्लाहि अतकाकुम मेरे पैगंबर दे आने तो पहला जिन्हें कदर दे जाफर ने फरमाया वला अकुल कविय्यु लिन्नज़ईफ साडे ताकतवर कमजोरां नु खा जाया करदे सन वो जकालत दे अंदर मेरे पैगंबर ने आके कुरान पढ़ के सुनाया अल्लाह फरमाते ने सोनिया कायनात दे लोकां नु ऐलान कर दे तोनू इको जोड़े चो पैदा कीते फिर किसे नु जट बना दिता किसे नु बट बना दिता किसे नु खान बना दिता किसे नु अवान बना दिता किसे नु राजपूत बना दिता किसे नु गुजर बना दिता किसे नु हराई तेमाई बना दिता किसे नु जनाब गफारी बना दिता किसे नु नसारी बना दिता किसे नु रहमानी बना दिता अल्लाह किसे नु मलक बना दिता जिन्नियां बरादरियां ने जिन्ने कबीले ने फरमाया वकबा इलाही तारफ ये ते तुहाडा तारफ है ये ते तुहाडी पहचान है याद रखिया जे रब दी नजर दे अंदर किसे चौधरी दा मुल कोई नहीं रब दी नजर दे अंदर किसे सरदार दा मुल कोई नहीं रब दी नजर दे अंदर रियाला दा मुल कोई नहीं रब दी नजर दे अंदर पौंडा दा मुल कोई नहीं रब दी नजर दे अंदर डॉलर दा मुल कोई नहीं रब दी नजर दे अंदर दिरमो दिनार दा मुल कोई नहीं रब दी नजर दे अंदर कोठियां बगलियां दा मुल कोई नहीं इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम इन्ना अकरमकुम इंद रबीउल अव्वल का पैगाम बुजुर्गों जवानों मेरी माओ बहनों नोट करके ले दो इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम अल्लाह दे गान इज्जत वाला होइए जिदे दिल के अंदर रब दा डर है रब दा खौफ है मैं मिसाल देना चाहना मेरे पैगंबर दे सहाबी हज़रत अब्दुल्लाह बिन मसूद रज़ी अल्लाह तआला को फरमाते हैं एक दिन मैं मिसवाक उतारन दी गरज दे नाल ऐसे करके दरख्त दे चढ़िया हवा दा चौंका है मेरी पिंडली तो कपड़ा फट गए सहाबा ने देख के हंसना शुरू कर दिता है नबी पाक दे यारा ने मुस्कुराना शुरू कर दिते ओए किले वाले आ फैसला बदवाए तालिब इल्म दे खत बनने किसे दे फटे कपड़े देख के मजाक ना उड़ाया कर किसे दी टूटी जुती देख के मजाक ना उड़ाया कर किसे नु साइकिल ते जांदे वेख के अकादत दी नजर ना वेखया कर किसे नु रेड़ी ते बैठिया झटका ना मारया कर किसे फ्रूट वाले नु एवें दब के ना मारया कर एवें टुरिया जांदा अपना रूप ना चाड़या कर अल्लाहु अकबर ऐ तेरे पैगंबर दी सीरत ते गौर करना रबीउल अव्वल दे पैगाम नोट करके ले जाना मेरे पैगंबर दे सहाबी हज़रत अब्दुल्लाह बिन मसूद कद छोटा जी है जिस्म माड़ा जी है सहाबा बैठे होंदे हज़रत अब्दुल्लाह खड़े होंदे ते बराबर नजर आंदे एडे माड़े जे सहाबी ने एडे कमजोर जे
सहाबी ने अल्लाह अकबर ला मेरे पैगंबर दे सहाबा ने वेखिया आवाज दा चौंका आए ऐने करके पिंडली तो कपड़ा कटे बारीक बारीक पिंडलियां बदन दे अब्दुल्ला बिन मसूद दियां सहाबा हंस पे में मेरे पैगंबर फरमा मेरे सहाबियों क्यों हंसते पे हो सहाबा कहते सोनिया अब्दुल्ला बिन मसूद दियां बारीक बारीक पिंडलियां नजर आईयां ने इस बात ते सानू हादसा आ गया मेरे पैगंबर फरमाते ने मेरे सहाबियों खबरदार मेरे अब्दुल्ला दा मजाक उड़ाया अब्दुल्ला दी इस पिंडली दी कीमत पुछ दियो एक पासे अब्दुल्ला दी एक बारीक जी पिंडली एक पासे ओहद पहाड़ एक बारीक पिंडली दा वजन दा मुकाबला ओहद पहाड़ भी नहीं कर सकदा अल्लाह को अकबर इस बारीक पिंडली दे वजन दा मुकाबला ओहद पहाड़ भी नहीं कर सकेगा मतलब ये नहीं वो पिंडली इतनी वजनी सी एदा मतलब ये कि हजरत अब्दुल्ला दा ईमान बड़ा वजनी सी हजरत अब्दुल्ला दा ईमान बड़ा भारा सी ए मेरे पैगंबर ने पैगाम दिता है इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम मेरे पैगंबर बैठे ने ऐ मेरे पैगंबर दे कोल एक सहाबी बैठे ने इस दे दौरान एक चौधरी किस्म दा बंदा बड़ी ठाट ते शानो शौकत वाला बंदा गुजरे अल्लाह नबी पाक फरमाते ने यारा एदी शख्सियत दे बारे को गल ते करना ए कहन लगा सोनिया ए ते एडा इज्जत वाले एडा शान वाले जिदे वल निकाह दा पैगाम भेजे ते निकाह दे पैगाम नु फौरन मन लिया जाएगा एडा इज्जत वाले किसे दा सिफारशी बन के जाए उदी सिफारिश को फौरन मन लिया जाएगा ते किसे जगह ते खड़ा हो के गल करे लोग ते गिरद जमा हो जाने दी गल बड़ी ध्यान नाल सुनन मेरे पैगंबर ने सहाबी दा तबसरा सुनिया ते चुप हो गए इस दे दौरान एक और माड़ा जिहा बंदा गरीब जिहा बंदा कमजोर जिहा बंदा मेरे पैगंबर दे करीब तो गुजरे अल्लाह अकबर रब दा वास्ता जे गुरबत तो नफरत ना करया करो अल्लाह दा वास्ता जे गरीबां ते मजाक ना उड़ाया करो आज साडे माशरे दे अंदर इस गरीब ते मजाक ने लोकां दे सामने गरीब दा तमाशा बना दिता है मैं ते अल्लाह दी कसम ऐसे ऐसे लोकां नूं ही जानना वा सबका भरा गरीब है ओदी बेटी जवान है सबका चाचा ते सबका ताया भतीजी दा बेटे वास्ते रिश्ता लेने वास्ते तैयार होई गई ओए कलमा भी पाक दा पढ़े मैं पहले मिला के लखा रुपया खर्च कर देंदे मैं पहले नात ते लखा रुपया खर्च कर देंदे साल के अंदर 5 उम्रे करने वाला पहली सप्ताह नवाजी तहज्जुद पढ़ने वाला इशराक पढ़ने वाला पर गरीब भरा को नफरत करता है बाड़े भरा को नफरत कर दे गरीब महल्लेदार को नफरत कर ना नफरत करया कर ये गुरबतां ते मेरे अल्लाह दे हाथ दे अंदर ने मेरियां गरीबियां ते मेरे रब दे हाथ दे अंदर अल्लाहु हुवा अज़हका बाबका व अन्नहु हुवा अमाता व अहया और रब जड़ा गसान वाला भी है और रब जड़ा रवान वाला भी है अपनी दौलत पे मान न करया कर अपनी दौलत पे तकब्बर न करया कर मैंने याद है मेरे शहर के बुजुर्ग शेख सईदुल बदर रहमतुल्लाह की ताला फरमाते हैं ना सारी दुनिया को जिए ना सारी दुनिया सोनी है ना सारे तेरे हंस दे ना कर एक सूरत रोनी है बेया बंदा पावे कुछ करे तो गोनी है सो गोनी है पंड दुखां दी सिर ते चा जिस टोनी है उस टोनी है और किते घमा तो छुट्टी मिलती नहीं कई विच खुशियां दे अट्टे वाह मौला तू अपनियां कुदरतां दे क्या सोने नक्शे कट्टे ने है इको ही बल्ले अंगूरां दी कुछ मिठे ने कुछ खट्टे ने हाथ लाया मेले घूमन कई कई खुंदे दबे तो काले ने कई मारे होए नसीबां दे कई बहुत
دے کرما والے نے تے سونا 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 تے کنا وچ نوالے نے کئیاں لسی پیڑن نو ملدی نہیں کئیاں پتے دودھی پاڑے وہ کتے اگلے ڈنگ لئی جڑدی نہیں کئی دیندے پھردے چھٹے واہ مولا تو اپنیاں قدرتاں دے یا سونے نقشے کٹے نے وقتے چہرے چون چون کر دے نے کتے رنگی گندے اڈے نے کتے پیری وچ جوان سن کئی وچ جوانی بڈھے نے کتے حکم چلاندے پھردے نے کئی کھاندے پھردے ٹھنڈے نے کئیاں تانگے لئی کرایا نہیں کئیاں رکشے لئی کرایا نہیں کئی چاڑے جگہ دی اٹھے نے کئیاں لال خوشی انگ لال نے کئیاں لا پرانے سٹے نے واہ مولا تو اپنی قدرت دے یا سونے نقشے کٹے نے کتے جمن تے خوشیاں گوریاں نے کتے اٹھ جنازے جا رہے نے کتے مہندیاں دل پہ چڑھ دے نے کتے میت نو نگلا رہے نے کتے گانے سرے پڑھ دے نے کئیاں وچ کتری نکلا رہے نے وہ کئی کرسیاں تے چڑھ بیٹھے نے کئی کدے تے چڑھ گئے پھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے یا سونے نقشے کٹے نے دل کر لئی آو داویلھا بین الناس دن بدل دے رہندے نے کسے دی غربت ویکھ کے مذاق نہ اڑائی اللہ کی پکڑ بڑی سخت ہے مینوں رب دی قسم میں منبر رسول تے مسجد دے اندر با وضو بیٹھا ہاں میں کئی ایسے لوگ نے جنہاں نو ویکھیا مربیاں والے سنے اج اڈیاں دے اندر منگ دے نظر آندے نے حالات بدل گیا پتہ نہیں لگدا کسے دی غربت دا مذاق نہ اڑائی کسے غریب رشتہ دار نالوں ناتا نہ توڑی کسے غریب بہن دے نالوں رشتہ نہ توڑی کسے غریب بھرا دے نالوں رشتہ نہ توڑی میرے پیغمبر نے میں کیا رحمت کائنات نے میں کیا ایک ماڑا جیا بندہ کمزور جیا بندہ پرانے جے کپڑے پائے نے تے قریب تو گزر گئے آپ فرماندے میرے سیابیا تیرا ایسے اس جوان دے بارے کی خیال ہے اس انسان دے بارے تیرا کی خیال ہے سیابی کہتا سونیا یہ تے ایڈا ماڑا بندہ ہے کسے و نکاح دا پیغام بھیجے تے دے نکاح دے پیغام نو رد کر دیتا ہے یہ ایڈا ماڑا بندہ ہے کسے دا سفارشی بن کے جائے تے دی سفارش وہی نہ مننے یہ تے ایڈا ماڑا بندہ ہے یہ کسے جناب بھی جگہ تے کھڑا ہو کے گل کرے تے دی گل کوئی خیال نہ سنے جویں ساڈے معاشرے دے اندر چودھری جاوے تے ایسے جو کرسی چھڑ دیندے ماڑا بندہ جاوے تے تھانے دے اندر داخل نہیں ہون دتا جاندا چودھری جاوے تے جج اپنی کرسی چھڑ دیندے ماڑا بندہ جاوے تے جج اپنی عدالت دے اندر داخل نہیں ہون دیندا میرے پیغمبر نے صحابی کہندا سونیا ایدی تے کو گل وی سن واسطے تیار پئی تے میرے پیغمبر نے سمجھایا رحمت کائنات کرنا دے نے او جوانا گل سنی او جڑا پہلا بندہ گزر کے گیا چودھری ٹھاٹ باٹھ والا عزت والا سونے کپڑیاں والا سونے لباس والا سونی جوتی والا او دے نال ساری دنیا بھر جائے تے میرے اس کمزور غریب سیابی دا مقابلہ نہیں ہو سکتا ان اکرمکم عند اللہ کو گل سمجھ بھی آئی ہے کہ نہیں اسلام دی نظر دے اندر دولتاں دی قیمت کوٹھیاں دی قیمت بنگلیاں دی قیمت اے ربیع الاول دا پیغام ہے اور سونیو ربیع الاول دا پیغام ہے ماڑے بندے تو نفرت کرنی کسے غریب تو نفرت کرنی عزت کرنی ہے تے دین دی وجہ کر کے عزت کرنی ہے تے
وہ بولو لگتا تھک گئے ہو بس ہو گئی ہلے تک تو 2 پیغام دیتے ہیں میں 10 کو سنانے سناواں ماشاءاللہ جڑے سننا چاہتے ہیں ہاتھ کھڑے کرو ماشاءاللہ ماشاءاللہ تو یہ بالکل بھی نہیں تھکے ہیں تیسرا پیغام شروع کریے کیوں بھی شروع کریے تو جو کرنا انشاءاللہ میں وعدہ کیتا ہے اہل حدیث کا سٹیج ہے الحمدللہ جو بیان کرانا قرآن و حدیث کے اندر بیان کرانا تے جو بیان کرانا دا ذمہ دار نہیں ہے انشاءاللہ تو جو کرنا حبیب کریم جناب محمد صلی اللہ ہو بولو بولو صلی اللہ علیہ وسلم مت سمجھنا کہ اسی تے نبی پاک دی عظمت سنن واسطے آئے نبی پاک دا شان سنن واسطے آئے ایک قاری صاحب نے اور گل شروع کر لی یہ بھی تے نبی پاک دی عظمت ہے کہ نبی پاک دے پیغام اسی نے لگایا جے لیکن پاڑی محبت نے انشاءاللہ میں ضرور مد نظر رکھاں گا خدا دے کامل خیال ورے گا کسے دا کامل خیال کوئی نہیں سونے محمد تو بد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں سونے محمد تو بد کے سونا کسے دا حسن و جمال کوئی کاری صاحب کیا جے جنہ دن تھوڑی ہی سستی آئی ہے جملہ چھوڑ کے انشاءاللہ سستی اتر جائے گی بیان کرنا خدیجہ پیاری عائشہ پیاری علی پیارے حسین پیارے خدیجہ پیاری حفصہ پیاری علی پیارے حسین پیارے نبی دے اگلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں سونے محمد تو بد کے سونا کسے دا حسن جمال کوئی نہیں اللہ کو اللہ دھیان کرے آجے توجہ کرے آجے غور کرے آجے بڑا پیار والا جملہ بڑی محبت والا جملہ بڑی عقیدت رن سماعت کروانا ہزار یوسف تے چان والے کروڑوں عیسیٰ دے منن والے ہزار یوسف تے چان والے کروڑوں موسیٰ دے منن والے نبی دے سوہنے بلال ورگا کسے دا یار بلال کوئی نہیں آقا دے سونے بلال ورگا کسے دا یار کسے دا یار صدیق تے بڑے اچھے نے عمر تے بڑے اچھے نے عثمان تے بڑے اچھے نے علی تے بڑے اچھے نے امیر معاویہ تے بڑے اچھے نے نبی دے سوہنے بلال ورگا کسے دا یار بلال کوئی نہیں اللہ اللہ میرے پیغمبر دا تیسرا پیغام بیان کرے آجے توجہ کرے آجے اے بھی اللہ دے قرآن نے بیان کی ہے انشاءاللہ قرآن پڑھنے یا نبی پاک دا فرمان پیش کرنے اللہ فرمان دینے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُكُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ انشاءاللہ تو ہمیں امتحان دے اندر ہی پانا بس اے پیغام دے کے گل مکا دینی ہے ختم کر دینی ہے اللہ فرمان دے میرے پیغمبر دے آن تو پہنا حالات دے دے سن کسے دے گھر بیٹی پیدا ہو جاندی تے بیٹی دا نام سن کے نہ دے چہرے کاڑے ہو جایا کر دے چہرے سے آپ ہو جایا کر دے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ قیامت والے پوچھا جائے گا زندہ درگور کی دی گئی نو لہنوں کس جرم کی سزا دی گئی ایسے خلاف جب در آتے میرے پیغمبر نے پیغام دیتا وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے پیغمبر نے ان خلاف جب در آتے پیغام دیتا آپ فرمان دے رہے مَنَا لَجَارِيَتَيْنِ میرے بات لے کے آجے اللہ دواستا جے پوری تقریر جب در توجہ نہیں کی دیتے کوئی گات نہیں ضرور چند منٹ میرے بات بیان کرنا میرے پیغمبر فرمان دے رہے مَنَا لَجَارِيَتَيْنِ
حتی تبلغا جا یوم القیامہ آنا بغم بزم اصابیا۔ میرے پیغمبر فرماتے ہیں جس بندے کو اللہ تعالی نے دو بیٹیاں عطا کی دیاں، منا لجاریا کہینے بیٹی پیدا ہو گئی ہے، اللہ نے بیٹیاں عطا کر دیاں نے، جنہیں جنہیں بیٹی دی عمر بڑھ دی جاتی ہے انہیں ماں باپ دیاں ذمہ داریاں بڑھ دیاں جاندیاں نے۔ بیٹی بولنا سکھ دیے ماں باپ بولنا سکھا دیندے نے، بیٹی پڑھنا سکھ دیے ماں باپ پڑھنا سکھا دیندے نے، انہیں بولنا سکھیں تے کلمہ پڑھا دیندے، انہیں پڑھنا سکھیں تے قرآن پاک پڑھا دیندے۔ جنہیں جنہیں بیٹی کی عمر بڑھتی جاتی ہے ماں باپ دیاں ذمہ داریاں بڑھتیاں جاندیاں نے۔ بیٹی نے بیٹھنا سکھیں تے ماں نے بیٹھنا سکھا دیندے، بیٹی نے چلنا سکھیں تے ماں نے چلنا سکھا دیندے۔ بیٹی ذرا بڑی ہوئی ہے باپ کی تعلیم واسطے اچھے مدرسے تے انتظام کر دے، لے کے بھی آندے تے چھڈ کے بھی آندے، پہرے داری کر دے، پرورش کر دے۔ یہ جوان ہو گئی ہے تے چادر پوا دیتی ہے، اللہ کو اللہ برقع پہنا دیتا ہے، انہوں خیال دا درس دے دیتا ہے، قرآن دا پیغام دے دیتا ہے، یا ایوہ النبیو کلی ازواجکا وابناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ بیٹی نو پردے دا سبق دے دیتا ہے۔ او بہ جا یار بہ جا بہ جا توجہ کرنا بار کرنا۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں من آل جاریتین حتی تبلغا، اے بیٹی نے جوانی کے اندر قدم رکھے، جوانی کے اندر قدم رکھے، نیک رشتہ ویکھ کے چنگا رشتہ ویکھ کے بیٹی دا نکاح کر دیں دے۔ اللہ اکبر۔ نبی پاک فرماتے ہیں کل قیامت دا دن آئے گا، اللہ تعالیٰ اس خوش نصیب کو جنت بھی دے گا تے جنت دے اندر میرا ساتھ بھی عطا کرے گا۔ ربیع الاول دا تیسرا پیغام، بیٹیاں تو نفرت کرنی، نفرت کرنی نہیں کرنی۔ افسوس نال مینوں کہنا پے رہی ہے میرے پیغمبر دے آن تو پہلا بچیاں پیدا ہوندیاں تے پھر لوگ انہاں نوں زندہ درگور کردے۔ اج میرے تیرے معاشرے دے اندر ایسے ظالم لوگ نے، اگر پتہ چل جائے ماں دے پیٹ دے اندر پیدا ہون والا بچہ بچی ہے، اللہ اکبر، بچی دا نام سن کے بے ایمان حمل ضائع کروا دیندے۔ اللہ اکبر۔ کل میں ایک بندہ دس رہا سکاری صاحب ہے، ایک بندے نے دوسری شادی کی ہے، اللہ تعالیٰ نے پہلی بیٹی بھی عطا کی تھی، پھر دوسری بیٹی بھی عطا کی تھی، تے او جناب او دی ماں کہنے لگی او دی بیوی نو اسی تینوں بچیاں جمن واسطے نہیں لے آندا، اے اللہ میری توبہ، عورت عورت دی دشمن بن گئی ہے، عورت عورت دی جان دی دشمن ہے۔ میں دسو نا بیٹیاں بیٹے دین والا کون ہے؟ بیٹے بیٹیاں دین والا کون ہے؟ اللہ ہے تے کلا ہے۔ جڑا بندہ بیٹی تو نفرت کر دے رب دی تقسیم تو نفرت کر دے۔ میں اللہ دی قسمیں بیٹیاں انہاں نوں ملدیاں نے جنہاں دے نصیب چنگے ہوندے نے، بیٹیاں انہاں دے گھر پیدا ہوندیاں نے جنہاں دے نصیب چنگے ہوندے نے۔ اللہ اکبر۔ اللہ کائنات دے لوگ بیٹیاں تو نفرت نہیں کرنی، بیٹیاں تے اللہ دی رحمت ہوندیاں نے۔ اگر کوئی بری چیز ہوتی بیٹی نے اللہ میرے پیغمبر نو کدی نہ عطا کردا۔ چار بیٹیاں دتیاں میرے پیغمبر کو اللہ تعالیٰ نے، تین بیٹے عطا کیتے، تین بیٹے بچپن دے اللہ کو پیارے ہو گئے، چارے بیٹیاں جوان ہوئیاں نے، چاراں بیٹیاں دا میرے پیغمبر نے نکاح کیتا ہے۔ بس ایویں 10 منٹاں دے اندر میں گل مکان لگا وا۔ میرے پیغمبر دی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا جوانی کے اندر قدم رکھیا نا، اکلے واگیا جنوں بیٹیاں جوان ہو جان تے ماپیاں دیاں راتاں دیاں نیندراں مک جاندیاں نے، باپ کروٹ بھی بدل دے تے کہندا ہے اللہ بڑا پروفیٹم دور ہے، میری عزت دی حفاظت فرمانا۔ اس دور دے اندر تے بندے دی اور پریشانی بڑھ جاندی ہے، اس دور دے اندر 10 سال دیاں بیٹیاں دی عزت محفوظ نہ ہوئے، 12 14 سال دیاں بیٹیاں دی عزت محفوظ نہ ہوئے۔ دعا کرے اگر اللہ بیٹی دے تے بیٹی دے مقدر تے نصیب اچھے بڑھائے،
میں مسافر دعا کرنا اللہ جنہ گھراں دے اندر بیٹیاں دکھی نے انہاں بیٹیاں نو اپنے گھراں دے سکھ نصیب فرما اپنے گھراں دیاں خوشیاں نصیب فرما مینوں رب دی قسم تی دکھی ہوئے تے ماپیاں دیاں رات دیاں نیندراں مک جاندیاں نے باپ کروٹ بھی بدل دے تے اپنی بیٹی واسطے دعا کر دے اللہ اللہ میرے پیغمبر دی بیٹی نے جوانی کے اندر قدم رکھیا حضرت ابو بکر آئے سنیا میں فاطمہ دے رشتے واسطے آیا آپ فرماندے نے ابو بکر میں اللہ دے فیصلے دے انتظار کرتا پیا ہاں حضرت عمر آئے سنیا میں فاطمہ دے رشتے واسطے آیا ہاں میرے پیغمبر فرماندے نے عمر میں اللہ دے فیصلے دے انتظار کرتا پیا ہاں اور دونوں شیخین ابو بکر عمر حضرت علی رضی اللہ عنہ دے پڑ گئے علی نبی پاک دی بیٹی جوان ہے جا نبی پاک کو بیٹی دا رشتہ منگ لے حضرت علی آئے نے میرے پیغمبر کی مجلس کے اندر آ کے بیٹھ گئے نے گل کوئی نہیں کی شرم گئے اللہ اللہ میرے پیغمبر سمجھ گئے آپ فرماندے نے علی انج لگدا ہے جویں بیعت انج لگدا ہے جویں نبی دی بیٹی دا رشتہ لین واسطے آیا ہے یہ سنیا میرے پیغمبر فرماندے نے علی ذرا رک جا میرے پیغمبر اٹھے نے اوے قلعے والے ذرا جگر تھام کے بعد سماعت فرمانا آپ اپنی لخت جگر حضرت فاطمہ دے کول چلے گئے نے آپ فرماندے نے دیے میں تیرا نکاح علی دے نال کرنا چاہنا وا تے یاد رکھنا بیٹا میں علی دیاں دولتاں نہیں ویکھیاں میں علی دا دین تے اسلام ویکھیا جس دی وجہ کر کے تیرا نکاح علی نال کرنا چاہنا وا نبی پاک نے کی ویکھیا بولو دین ویکھیا کی ویکھیا ذرا بولو کی ویکھیا دین ویکھیا تے اسی ویندے نہیں ویندے پھر روندے ہو ساڑھے بچے ساڑھے نافرمان نے ساڑھے پوتے دین تو دور ہو گئے ساڑھے پڑپوتے دین تو دور ہو گئے جدوں اسی دین پسند ہی نہیں کیتا تے ساڑھیاں نسلاں دے اندر دین کتھوں آوے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے فرمایا تر کے خل مرام لاربعین والی مالی گا والی جمالی گا والی حسدی گا والی دینی گا عورت نال نکاح چار چیزاں دی وجہ کر کے کیتا جاندے او دا مال ویکھ کے او دا جمال ویکھ کے او دا حسب ویکھ کے او دا دین ویکھ کے مال بھی ہوے جمال بھی ہوے حسب بھی ہوے دین بھی ہوے تے کیا بات ہے مال نہ ہوئے تے گزارا ہو جائے گا جمال نہ ہوئے تے گزارا ہو جائے گا حسب نسب نہ ہوئے تے گزارا ہو جائے گا پر دین نہ ہوئے تے گزارا ہو سکدا ساڈا تے بڑا سونا ہوندا پیا غصہ نہیں کرنا ساڈا تے بڑا سونا ہوندا پیا اسی کدی دین ویکھیا کدی نہیں ویکھیا کدی غور نہیں کیتا میں پہلے بھی عرض کر چکی ہوں سکی بھتیجیے حافظہ قاریہ عالم باپردے نماز دی پابندے لیکن باپ غریب سکا چاچا رشتہ لین واسطے تیار کوئی نہیں اور ربیع الاول دیاں خوشیاں منان والیوں مسلمانوں میرے پیغمبر دے پیغام تے غور کرو نبی پاک دی بیٹی جنتی عورتاں دی سردار جڑی زمین تے چلے او دی چال تے جنت دیاں حوراں بھی رشک کرن میرے پیغمبر نے او دے واسطے کی پسند کیتا ہے او بولو یار کی پسند کیتا ہے دین پسند کیتا ہے اسی کیوں نہیں پسند کرتے جے اساں نہیں پسند کرنا تے انڈیا دے ہندوؤں دین پسند کرنا ہے جے مسلمانہ دین دا انتخاب نہیں کرنا تے انڈیا دے سکھاں نے دین دا انتخاب کرنا ہے آئیے لوٹ آئیے اپنی اصل دی طرف اگر اپنی نسلاں دے اندر دین منتقل کرنا چاہتے جے اپنے بچیاں دے رشتے دین دی بنیاد تے کریا کرو دنیا نہ ویکھیا کرو پھر ہوندا پتہ کیے اسی کوٹھیاں ویکھ کے دھی دے چھڈنے ہاں ساڈے فیصلے ساری زندگی بیٹی نو بھگتنے پیندے کوٹھی ویکھ کے شرابی نال دھی ویاہ دتی بنگلہ ویکھ کے نشئی نال بیٹی ویاہ دتی ڈگری ویکھ کے جناب
بیٹی دی نکاح تے شادی او دے نال کر دیتی، فیصلہ تیرا، ساری زندگی سزا بیٹی نو، ساری زندگی تکلیف بیٹی نو، تے او بھی ایٹا بدبخت تے بد نصیب ہے، رشتہ لین لگیاں ذرا بھی کوئی گل نہیں کر دے، جو ہی غریب بیٹی اس گھر دے اندر چلی جاندی ہے، ساس بھی بڑے بڑے تانے دیندی، تو کی لے کے آئی سے جے وچ کی لے کے؟ جس باپ نے اپنی بیٹی دے دیتی او دے کول ہور کی لینا چاہتے ہیں؟ جس باپ نے 20-22-25 سال پال کر کے سنبھال کر کے اپنے جگر دا ٹکڑا لا الہ الا اللہ دے نام تے تیرے نال نکاح دیتے، او دے کول ظالمہ ہور کی لینا چاہنا ہے؟ کی منگنا چاہنا ہے؟ بیٹھیا جے گل مک گئی بس۔ حبیب دنیا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے بیٹی نو دسیا تے حضرت علی نو فرمایا لی جا تینو محمد دی بیٹی مبارک ہوئے صلی اللہ علیہ وسلم۔ حضرت علی رضی اللہ عنہ وقت مقررہ تے میرے پیغمبر دے گھر آ گئے، حضرت فاطمہ نو ویان واسطے، حضرت فاطمہ نو نکاح کرن واسطے۔ اللہ اکبر اللہ، اج میرے پیغمبر دی بیٹی دی رخصتی دا دن بیان کریا جے تے نبی پاک فرماندے نے میری بیویو میری بیٹی نو چنگی طرح تیار کرنا۔ اللہ آپ نبی پاک مسجد نبی جندر ٹر گئے، یہ تو پتہ چل رہے بیٹیاں نو کروں رخصت کرنا بڑے جگرے دی گل ہویا کر دیے، بڑے حوصلے دی گل ہویا کر دیے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے گل کیتی ہے، آپ مسجد نبی جندر ٹر گئے، ادھر جناب نبی پاک دیاں بیویاں درد فاطمہ نال پیار کر دیاں پیاں نے، محبت دار کر دیاں پیاں نے۔ اچانک سیدہ ام سلمہ دی زبان وچوں نکلیا کاش اج خدیجہ زندہ ہوندی، فاطمہ نو اپنیاں دعاواں دے چرمن جنگل رخصت کر دی۔ بس ماں خدیجہ دا نام سنن دی دیر حضرت فاطمہ دی اکھاں چم چم وس پیاں نے، کلی کلی میرے پیغمبر دی بیوی سیدہ فاطمہ نال پیار کر دیاں نے، پر جڑا پیار سکیاں ماواں تو لب دے اللہ دی قسمیں کی تو نہیں لبیا کردا۔ میرے پیغمبر دی بیٹی نو تسلیاں دتیاں گئیاں لیکن سجدہ روئی جا رہیاں نے۔ میرے پیغمبر تشریف لے کے آئے بیٹیاں والیو، بیٹیاں دے آنسو ماپیاں دا کلیجہ چیر کر کے رکھ دیندے نے، بیٹیاں دے آنسو ماپیاں نو دکھی کر دیندے نے۔ میرے بیٹی فاطمہ ہوئے تے بابا محمد ہوئے صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر تشریف لے کے آئے، آپ فرماندے نے کی ہویا میری بیٹی نو؟ حضرت ام سلمہ کہن لگیاں سونیا اج فاطمہ تو فاطمہ دی ماں خدیجہ یاد آ گئیاں نے۔ میرے پیغمبر نے عرض کر کے بیٹی نو اپنے کلاوے جمدت لے آئے، بیٹی دا سر اپنے سینے تے رکھیے، نبی پاک دیاں اکھاں ڈول پئیاں۔ آپ فرماندے نے دھیے تیری ماں چھوٹی جیسے جدوں تیری ماں تینوں جدائیاں دے کے چلی گئی، اس دن کو لے کے اج تک میں تینوں باپ والا بھی پیار دیتے تے ماں والا بھی پیار دیتا ہے، پر دھیے اج میں تیری ماں خدیجہ دیاں کمیاں پوریاں نہیں کر سکدا۔ لوگو اللہ دی قسمیں اے کمیاں پہ جان تے کبھی پوریاں نہیں ہو سکدیاں۔ جے ٹر گئی ہے قبر اندر او جلیا ماں نہیں لبڑی، پر یارا ماں نہیں لبڑی، جے ٹر گئی ہے قبر اندر او جلیا ماں نہیں لبڑی، پر یارا ماں نہیں لبڑی۔ اے ہو جئی ٹھنڈی تے مٹھی کی تویں چاہ نہیں لبڑی، پر یارا ماں نہیں لبڑی۔ جدوں دنیا ستائے گی پھر تینوں ماں یاد آئے گی، تو روے گا قبر تے بے، تو روے گا قبر تے بے، اگوں پھر گھاں نہیں لبڑی، او یارا ماں نہیں لبڑی۔ ستاویں گا رواویں گا جے ماں دا دل دکھاویں گا، ستاویں گا رواویں گا جے ماں دا
پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں دیاں یاداں غم دے گھار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن بھراواں نوں ایویں تے نہیں روندے لوکی ماواں نوں تیرے باجوں چین نہیں ہوندا ساواں نوں ایویں تے نہیں روندے لوکی ماواں نوں زہر جدائیاں والا پینا پینا اے مر مر کے گھوڑی سانو جینا پینا اے کتھوں لبھیے یار کتھوں لبھیے یار ماں دیاں کھلیاں باواں نوں ایویں تے نہیں روندے لوکی ماواں نوں ایویں تے نہیں روندے لوکی ماواں نوں ماں دے غم وچ یارو جلے ہو گیا پہلی باری لگے ہیں جیویں کلے ہو گیا ترس گیا یاری ترس گیا یاری ماں دیاں لاڈاں چاواں نوں ایویں تے نہیں روندے لوکی رب رحمہما کما ربیانا صغیرا یا اللہ پاک میرے سمیت جنہ دے والدین فوت ہو گیا انہاں دی مغفرت فرما میرے پیغمبر نے اپنی دھی نو اپنی دعاواں دے رخصت دے اپنے دعاواں دے چرمٹ دے اندر رخصت فرمایا اور امت نو دسیا تیاں بوجھ نہیں ہوندیاں تیاں اللہ دیاں رحمتاں ہویا کردیاں نے نبی پاک دی آمد دا پیغام ربیع الاول دا پیغام بڑی لمبی گفتگو ہے میں 3 پیغام دیتے نے پہلا پیغام میرے پیغمبر نے اللہ دی توحید دا پیغام دیتا دوسرا پیغام میرے پیغمبر نے رنگ اور نسل دا فرق ختم کیتے نبی پاک نے دسے اللہ دے ہاں عزت والا او ہوئی ہے جس دل دے اندر رب دا ڈر ہے تے تیسرے نمبر تے بڑی بڑی برائی جڑی معاشرے دے اندر سن بیٹیاں نو زندہ درگور کیتا جاندا سی میرے پیغمبر نے آ کے دسیا جڑا 2 بیٹیاں دی تربیت تے پرورش کرے گا اللہ تعالیٰ انہوں جنت بھی دے گا تے جنت دے اندر سونے محمد دا گوانڈ بھی عطا کرے گا اللہ تعالیٰ عمل کرنے دی توفیق عطا فرمائے جو سنیا سنایا اللہ تعالیٰ کتاب و سنت مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ بیمارہ واسطے المنان صاحب انہاں واسطے دعا کرو انہاں دے والد گرامی بیمار نے اللہ سے کامل عاجلہ نصیب فرمائے اسی طرح ساڈے ایک بھائی محمد امین صاحب وہ کسی معاملات دے اندر پریشان نے اللہ تعالیٰ آسانیاں فرمائے جنہ بھائیاں اج دے پروگرام تے اپنا پیسہ خرچ کیتا ہے میری دعا ہے اللہ اپنے غیب دے خزانیاں چوں چھوڑیاں بھر بھر کے رزق حلال نصیب فرمائے دنیا آخرت دیاں عزتاں کامیابیاں عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین حضرت قاری محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ انہاں واسطے دعا کرو اللہ انہوں سے کامل عاجلہ نصیب فرمائے اسی طرح محسن پاکستان حضرت ڈاکٹر عبدالقدیر خان انہاں واسطے دعا کرو اللہ انہوں دی مغفرت فرمائے کہہ دو آمین اسی بے قدرے لوگ ہاں اسی اپنے محسناں دی قدر نہیں کرتے جدو زندہ سی ادو نظر بند رکھے ہے جدو فوت ہو گئے نے ہن رولا پیا جی محسن پاکستان فوت ہو گئے نے دعا کرو اللہ سانو اپنے محسناں دی قدر کرن دی توفیق عطا فرمائے ڈاکٹر صاحب نے فوت ہو کے دسیا مول ادو ہی پیندا جدو بندہ مر جاندا ہے یہ مطلب ہے اپنی قدر کروان واسطے بندے نو مرنا پیندا زندہ بندے دی لوگ قدر نہیں کرتے دعا کرو اللہ تعالیٰ انہوں نے درجات بلند فرمائے یقیناً عالم اسلام واسطے بالخصوص پاکستان واسطے انہوں دا بہت بڑا احسان ہے اسی دعا کو ہاں اللہ حضرت ڈاکٹر صاحب دی قبر نو جنت دا باغ بنائے انہوں نے کروڑ کروڑ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے اللہ سب دی مغفرت فرمائے
جنہ ساتھیاں اج دے پروگرام دا اہتمام کیتا ہے میں مسافر ہاں سچے دل نال دعا کرنا اللہ انہاں دی اس کاوش کو قبول فرمائے الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وعنت الوجوب للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ پاک ساڑھے سارے ہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ پاک ساڑھے سارے ہاں دیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ پاک ساڑھے بیماراں نو شفا عطا فرما میرے اللہ جتے کتے اسپتالاں دے اندر گھراں دے اندر روحانی جسمانی بیمار نے پروردگار عالم سب نو شفا کامل عاجلہ نصیب فرما بھائی عبد المنان صاحب دے والد محترم یا اللہ انہوں نے شفا کامل عاجلہ نصیب فرما یا اللہ اس میرے پورے مجمع دے اندر کثرت دے نال سفید والاں والے بزرگ تشریف فرما نے یا اللہ انہاں بزرگاں دے سائے انہاں دے بچیاں تے تا دیر سلامت رکھنا یا اللہ انہاں بزرگاں نو اپنے بچیاں دیاں خوشیاں نصیب فرمانا یا اللہ چھوٹے چھوٹے بچے بیٹھے نے انہاں بچیاں نو ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنانا یا اللہ جوان کثرت دے نال تشریف فرما نے انہاں جواناں دیاں جوانیاں دے اندر برکتاں عطا فرما میرے اللہ انہاں دیاں جوانیاں نو اپنے نبی دی ختم نبوت واسطے قبول کر لے اپنے نبی دے یاراں دی ناموس واسطے قبول کر لے اسلام دے علم واسطے یا اللہ قبول کر لے اے میرے اللہ میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے کروٹ کروٹ جنت الفردوس کے اندر اللہ مقام عطا فرما اس پورے مجمع کے اندر یا اللہ کسے دا کوئی بھی پیارا فوت ہو گیا سب دی مغفرت فرما سب دیاں قبراں جنت دے باغ بنا میرے اللہ جنہاں کوئی اولاد کوئی نہیں اپنی رحمت نیک صالح نورینہ اولاد عطا فرما شاہ ساڈا کامل یقین ہے تو سکیاں ٹہنیاں بھی ہریاں کر چھڑنے تیرے کے کڑیاں مشکلہ نے یا اللہ اس میرے پورے مجمع کے اندر میرا کو ویر میری کو بہن بے اولاد ہے شاہ اپنی رحمت نیک صالح نورینہ اولاد عطا فرما گجراں والے تو ساڑی ایک بہن یا اللہ اپنی رحمت نیک صالح نورینہ اولاد عطا فرما اے میرے اللہ اس پورے مجمع کے اندر کو مقروض بیٹھے تے قرضے اتار دے یا اللہ کو بے مکان بیٹھے تے اپنا مکان عطا کر دے اللہ جڑا بچیاں دے رشتیاں دے معاملے دے اندر پریشان ہے نیک رشتے عطا کر دے یا اللہ تیاں نو اپنے گھراں دے سکھ عطا کر دے اے میرے اللہ اج دی اس عجیب بزم نو سیرت مصطفیٰ نو سجان والے حضرت قاری عصمت اللہ ظہیر صاحب انہاں دے رفقا یا اللہ احباب جماعت سب دیاں محنتاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ یقیناً تو جاننا ہے کہ بڑی سعادت دی بات ہے ڈرامیاں دا دور ہے مجریاں دا دور ہے فلماں دا دور ہے یا اللہ بےہودہ مجلساں دا دور ہے تیرے بندیاں تیری رضا دی خاطر تیرے نبی دی سیرت دی کانفرنس کرائیے یا اللہ ان قبول فرما کے انہاں دے واسطے یا اللہ نجات دا سبب بنا دے ساڈے واسطے ہدایت دا سبب بنا دے یا اللہ دنیا آخرت دیاں کامیابیاں عطا کر دے یا اللہ اپنی رحمت دے ملک پاکستان دی حفاظت فرما عالم اسلام دی مدد فرما کفر نیست و نبود فرما اے میرے اللہ اس مسافراں دعا کرنے ہیں مرن تو پہلا اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما یا اللہ انی دیر تک موت نہ دیویں جنی دیر تک تیرے گھر دا حج نہ کر لئیے یا اللہ مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافل نصیب فرما اے میرے اللہ جویں اج جامعہ رحمانیہ قلعہ دیدار سنگھ دے اندر کٹھیاں یا اللہ ایویں اپنے پیغمبر دے حوض کوثر تے کٹھیاں فرما آپ دی قیادت دے اندر یا اللہ کٹھیاں جنت دا داخلہ نصیب فرما یا اللہ پاک زندگی شان والی موت ایمان والی نصیب فرما میرے اللہ میں طالب علم نے سبق سنائے میرے تو قبر علماء نے کتاب کیتے نے جو اچھا ہویا رحمت نہ ہوئے جو کمی کتائی ہوئی ہے ساڑی ترک ہوئی ہے یا اللہ حاضری قبول فرما کے ساڑے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا اللہم صلی علی محمد وعلا آل محمد یا اللہ اس مرکز نو اس مسجد نو رہنگی دنیا تک آباد فرما انو آباد کرنوالیاں دے کرانو آباد فرما میرے اللہ جڑے تیرے بندے تیرے اس کارنال تعمل کر دے انہاں دا معاون بن جا میرے اللہ آسمانہ تو اپنے غیب دے خزانیاں وچوں چوڑیاں بھر بھر کے رزق حلال نصیب فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک